رزقہم اللہ رب العالمین دا صبر دیکھنا فرمایا کئی لوگ ایسے نے جڑے لوگ آندے نے اللہ دی اولاد ہے استغفر اللہ معاذ اللہ کتنی بڑی گستاخی والی بات ہے لوگ آندے نے اللہ دی اولاد ہے اللہ دی اولاد ہے اللہ دی اولاد ہے اے اللہ دی اولاد آندے نے ہن اللہ دا صبر دیکھیا جے اللہ فرماندے نے کہ نہ دے لوگو میں تواڈے نالوں زیادہ صبر کرن والا لوگ آندے نے اللہ دی اولاد ہے میں پھر بھی انہوں نے تندرستی والی زندگی دے رہا لوگ آندے نے اللہ دی اولاد ہے پھر بھی میں انہوں نے معاف کر رہا لوگ آندے نے اللہ دی اولاد ہے پھر بھی میں انہوں نے رزق دے رہا لوگ آندے نے اللہ دی اولاد ہے کئی لوگ میرے نال شرک کر دینے شرک دی بنا ہوتے میں رب نے کدے نہیں کیا لوگ آندے نے میری اولاد ہے میں انہاں دی صحت نو بند کر دیا انہاں دی نبضاں نو بند کر دیا انہاں دے رزق نو بند کر دیا آسمان تے سورج چڑھانا روک لواں دن جناب روشن کرنا روک لواں اندھیریاں راتاں کرنیاں روک لواں سورج ہی سورج رہے یا رات ہی رات رہے میں رب کدے نہیں کہاں گا بلکہ میں رب تے چھوٹ دینا ہاں میں رب تے ڈھیل دے دینا ہاں میرے بندیو آخری ویلے تک تواڈے کول موقع ہے آخری ویلے تک تواڈے کول ٹائم ہے اگر آخری وقت ہی میں رب دے کول آ جاؤ گے میں رب تواڈیاں خطاواں نو معاف کر دیاں گا میں رب تواڈیاں نافرمانیاں نو معاف کر دیاں گا آخری ویلے تلک تواڈے کول چھوٹ ہے آخری ویلے تلک تواڈے کول مہلت ہے اوے میرے بندیو کسے نہ کسے بہانے دے نال او اللہ دے در دے اتے آ جایا کر او مالک دے کے بہانے تلاش کر دائے او مالک دے کوئی بہانے تلاش کر دائے کسے بہانے نال میرا بندہ میرے در اتے آ جائے کسے نہ کسے بہانے دے نال میرا بندہ میرے دروازے اتے آ جائے تے اس بہانے نال میں رب اس بندے نو معاف کر دیا انہوں جناب دیاں خطاواں نو معاف کر دیا او دے اتے میں رب راضی ہو جاواں رات دا آخری ویلا ہوئے نا رات دے آخری ویلے دے اندر اوے جدوں اسی اپنیاں مٹیاں نینداں اندر مگن ہوئے ہوندے ہاں بستر بڑا گرم ہوندا ہے رضائی بڑی گرم ہوندی ہے اٹھن نو بندے دا دل نہیں کردا بڑا گرم ہو کر کے ستا پیا ہوندا ہے ایدا دل نہیں کردا اٹھن نو اس ویلے اللہ آسمان نے دنیا اندر آ کر کے اعلان کر دینے اوہ سون والے ہو کوئی ایسا ہے جڑا گناہگار ہوئے میرے کولو معافی منگے میرا بردے گناہ منو معاف کر دے اوہ سون والے ہو کوئی ایسا بندہ ہوئے جڑا جناب بے روزگار ہوئے او دے کول رزق نہ ہوئے میرے کولو سوال کرے میرا بونو رزق دے دے ماں کوئی ہے عزت طلبگار میں ان عزتاں عطا کر دے کوئی ہے ایسا بندہ جد کول بیٹے نہیں میں بیٹے عطا کر دے ماں جد کول بیٹیاں نہیں دے میں بیٹیاں عطا کر دے اوے جے کول اولاد کوئی نہیں میرے کو آ کر کے سوال کرے میں رب عطا کر دے کائنات دے لوگو میرے نوجوانو بزرگوں تے ماما بہنا کائنات دے لوگو کڈا آسان ویلا کڈا خوش قسمتی والا ویلا اللہ آسمان نے دنیا اندر آ کر کے خود اعلان کر دینے او مالک خدا بازاں دے رہا کیوں تاکہ کل قیامت دا دن ہوئے کوئی